شان حسین کے دو شعر پڑھتا ہوں. جتھوں دشمن وی مل دے او در بنے علی دا جتھوں دشمن وی مل دے او در بنے علی دا جنوں طاہر خدا آکھے او گھر بنے علی دا او گھر ابن علی دا ہے جڑا تن تو جدا ہو کے اجے قرآن پڑھدا ہے. مرضی آلو نہ بولو سبحان اللہ سبحان اللہ. جڑا تن تو جدا ہو کے اجے قرآن پڑھدا ہے ذرا کر غور ظالم اے سر بنے علی دا ذرا کر غور ظالم اے سر ابن علی دا ہے. اور اس میں شیر آخری پڑھ رہے ہیں اور جڑا بندہ سبحان اللہ کہ سی میں ساہیوال تے راضی ہوں اس تے سبحان اللہ بندہ ہوندا نہیں جی حاکم صاحب ناراض ہو کے گئے میں نہیں میں راضی ہو کے جانا جی ہن سبحان اللہ کہہ چلے جدا دیدار کر کے دے محمد یاد آویں دل جدا دیدار کر کے تے محمد یاد آویں دل علی اکبر ہے نا اس دا پتر بنے علی دا علی اکبر. اللہ عاشق مصطفیٰ دا حضور عاشق نے حسین دے تے حسین کی دا عاشق یہ دی گل سنا کے کہ حسین کی دا عاشق ہے. بڑے بڑے شاعروں نے بہت کچھ لکھے لیکن اس شہزادے تے گھٹ لکھے. مولا کائنات دی تعریف بھی ہوئی مولا حسین دی بھی تعریف اس شہزادے دی